پیارے بھائیوں، آج تھوڑے جے وقت دے اندر بیان کرنا عذاب کیوں آتے ہیں، عذاب کیوں آتے ہیں۔ اللہ اکبر، اللہ نے قرآن مجید اندر واضح کر کے بیان فرمایا۔ سورہ لقمان دے شروع دے اندر اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ۔ فرمایا بعض لوگ انج دے نے لوگاں چوں جڑے مول لے لیندے نے فضول گلاں نو، اس واسطے کہ اللہ دے رستے تو بھٹکایا جائے، بغیر علم ویتخذها عزوا، یعنی بے علمی دی وجہ تو مذاق بنایا جائے، کنو دین نو مذاق بنایا جائے۔ اولئک لہم عذاب مہین، تاکہ اللہ فرما دینے اے بہت بڑا دردناک قسم دا ہلا دینے والا عذاب ان لوگاں واسطے۔ کیوں جو اللہ فرما دینے اگلی آیت اندر وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا وَلَّى مُسْتَكْبِرًا، یہ واحد علیہ آیا علیہم نہیں۔ اللہ کریم نے اس بات نو واضح فرمایا ہے، کلا اپنے عمل دا ذمہ دار ہے۔ جدو اے دیتے قرآن پاک دیاں اللہ کہندے نے ساڈیاں ایتاں پڑھیاں جاندیاں نے، واللہ دوڑ دائے بھاگ دائے دور چلا جاندا ہے، مستکبرا تکبر کر دیا ہویاں۔ اللہ کَأَلَّمْ يَسْمَعْهَا كَأَنَّ فِي أُذُنَيْهِ وَقْرًا، جس طریقے نال اے دے کنہ دونا کنہ دے اذو نہیں ہی دو کنے دونا کنہ دے اندر اس طرح ڈاٹ نال دونوں کن بند کر دیتے گئے نے، ڈاٹ دے دیتی گئی ہے۔ فرمایا اللہ کریم نے فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ، انہوں بشارت دے دیو بطور تنبیہ اور زیادہ تکلیف دین واسطے، یعنی عذاب دی خوشخبری تھوڑی ہوندی ہے بشارت، مطلب انہوں اور زیادہ تکلیف ہوئے، اس واسطے اللہ فرمایا انہوں عذاب بھی جڑا دردناک عذاب ہے او دی بشارت دے دیو۔ اور اللہ کریم نے اسے طریقے نال سورہ روم دے اندر 41 نمبر آیت اندر کمال درجے دی بات فرمائی ہے۔ اللہ فرماتے ہیں ظہر الفساد فی البر والبحر، فساد ہو گئے خشکیاں اندر تریاں دے اندر، واقعہ ہو گئے فساد ایویں معاشرے دے اندر، استاداں دے اندر، شاگرداں دے اندر، واقعہ ہو گئے فساد جناب والدین اور اولاد دے اندر۔ یہ کیوں ہر جناب شعبے دے اندر کیوں فساد واقعہ ہو گئے؟ اللہ فرماتے ہیں بما کسبت ایدی الناس، لوگاں دے اپنے ہتھاں دی کمائی، ہتھاں دا کمایا کوئی آگے آ گیا ہے، جو کسب کردے رہے، جو برائیاں کردے رہے، انہاں دی وجہ کر کے فساد ہی فساد نے۔ اللہ فرماتے ہیں لِيُذِيقَهُمْ بَعْدَ الَّذِي عَمِلُوا، سسی باز عملان دا اسی مزہ چکھانے ہاں، وہ تکلیف تے دکھ پہنچانے ہاں، عذاب پہنچانے ہاں باز عملان دا، کیوں جو لعلہم یرجعون، تاکہ واپس لوٹان اللہ دی راہ تے چل پین۔